زندگی اندر بے عملی لے کے نہ آمی بیٹی نماز ادا کرنی ہے میرے امیرہ میرے آقا علیہ السلام دا اے جو ہاتھ اٹھے آوے اللہم بالرفیق العالی میں اللہ دی ملاقات نو پسند کرنا وا اے جو ہاتھ زمین وال آیا انا للہ و انا الیہ راجعون امی ایشا فرماندیاں نے فاطمہ انج لگدا جویں اج یتیم ہو گئی ہے فاطمہ انج لگدا وے اج 18 سال دی عمر اندر ابو بکر صدیق دی بیٹی بیوہ ہو گئی ہے فاطمہ بابا ٹر گئے نے میرے آقا دی بیوی سیدہ امی ایسا کھڑکی کی کھولی ہے آکھیا صحابہ تواڈے نبی ہن تواڈے اندر نہیں رہے جاندیاں نماز کردیاں آقا دنیا تو رحلت فرما گئے نے میں صحابہ دے اندر پریشانی دے اثار نے لوگوں بڑی محبت کرنے والا ٹر جاوے جنہاں نے دین دے نال لوگاں نو بلایا ہوئے میرے آقا بلایا کر دے کلمہ پڑھ لو بلال نکران دے اندر لگ کے آنسو پیا بہانداوے لوگوں بلال کہندا بلال راتا اے گالیاں اے آیاں نے ٹر گیا سونا پیاں لمبیاں جدائیاں نے اور میرا مدینے دے اندر دل نہیں لگدا سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا رو رہیاں نے میرے آقا چلے گئے 6 مہینے دا عرصہ گزرے آوے حضرت علی فرماندے نے فاطمہ آج 6 مہینے لنگ گئے نے میں تینوں کدی ہس دیا نہیں ویکھیا سیدہ فاطمہ دا جواب سنیا نے اس مجلس اندر کنے میرے ویر بیٹھے نے جنہاں نے اپنی ماں نو قبرستان دی زینت بنایا وے جنہاں نے اپنے باپے نو قبر دے اندر اتاریا وے میرے نوجواناں نے آج بھی اپنی موبائل دی سکرین تے اپنے موئے باپ دی تصویر لائی ہوئی ہے اپنی ماں دی تصویر لائی ہے میرے حضرت جی جدو اسی پریشان ہونے تے اپنے ماں باپ دی ہم تصویراں دیکھ لینے اپنے باپ دی تصویر ویکھ کے اسی گزارا کر لینے نوجواناں ماں باپ زندہ نے انہاں دے کول پیا کرنا انہاں نو ٹائم دیا کر نہیں دیا کئی بیٹھے نے جنہاں نو ملن واسطے قبرستان جانا پیندا ہے کئی جا کے قبراں تے بیٹھ کے روندے نے ہتھی دفن جنہاں نو کریے تے لتھیے آس انہاں دی بچھڑ کے آندی یاد ہمیشہ تے پل پل یاد دلاں دی لوگوں توجہ حضرت حکیم فرماندے نے شرک نہیں کرنا غیب دا علم اللہ جاندا وے نماز نو ضائع نہیں کرنا میرے آقا رحمت فرما گئے اپنے بھائی افضل دی خواہش پوری کر دینا سنیاں دے محبت نال آخری گلاں جنہاں دے ماں باپ فوت ہو گئے جنہاں دی اماں ٹر گئی ہے اج کوئی بھی سینے لان والا نظر نہیں آوندا جنات باؤ آج ہمیشہ واسطے دنیا تو چلی گئی ہے اے سنیاں دے آخری پیغام ایک بچہ اپنے امی جان دی قبر تے بیٹھا وے تے کسے دیکھن والے نے آکھیا پتراؤ کیوں پیا رونا ہے قبر تے لیٹیا ہویا وے آندا چاچو جی مینوں چھڈ دیو اج میں اپنی ماں نال گلاں کر رہا ہاں اج اپنی ماں دے نال میں چند گلاں کرنیاں نے اہل دل نے نقشہ کھچیا سنیا دے آندا میں کے پت تیرا قبر تے روندا اٹھ ماں کر چلیے میرے دل نو قرار نہیں آوندا اٹھ ماں کر چلیے اور موڑے مکھ میں تو تیری کلو مائنی ایڈی دور آ کے تھے تیرے تاکوں لائے نی پت کہہ کے بیٹا
تے ایک بچہ اپنے باپ دی قبر تے بیٹھا ہے آندا بابا آ چلیے میں کمان جوگا نہیں سا تو فوت ہویا قبر دے اندر اے بچہ عمر تھوڑی ہے کہنا آندا بابا آ چلیے میں تینوں دوائیاں لے کے دیاں گا بابا میں تینوں کھانا اپنے ہتھاں دے نال کھلاواں گا بابا گھر چلیے اس یتیم نو نہیں پتا جڑے ٹر جاندے نے مڑنا آندے نے جڑے کباری زندگی اندروں ماپے ٹر جاون مڑ کے واپس نہیں دے آندے میرے ابی را اس واسطے میں کہنا وا صبر بنا دکھ ٹل دے نائی تے صبر دکھاں دا دارو صبر بنا یارو وچ مصیبت تے کوئی نہیں بندا وارو اللہ او یار حوالے رب دے تے میلے نی 4 دناں دے میرے بھائی کہہ رہے ہیں حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ تھوڑا جا ذکر کر دے ہو ویسے مناسب تو نہیں مسجد اندر ماشاءاللہ حضرت بزرگ صاحب تشریف لائے نے پھر انشاءاللہ موقع ملیا خطاب ہوئے گا حضرت عثمان کے بارے انشاءاللہ ذکر کرا گے اور وقت قلیل ہے اللہ تواڈی میری حاضری قبول فرمائے بیٹھنا سننا سنانا خالص قبول فرمائے فقیرانہ آئے